ऐश्वर्य खान, अरशद खान, गुलाम बासन, मालिक इन्होंने खर्चे खराजात कबूल फरमा, रिज़्क़ के हलाल, रिज़्क़ की कसीर अता फरमा, सारा पढ़िया आजादारा ने सुनिया से कबूल फरमा, बारहवें आदि का चल जो हो, पाकिस्तान सलामत है, सारी फौज सलामत है, दहशत का फरमा, अल्लाहुम्मा सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं कोई ठगा मठा जाकर नहीं, मैं तो इंतजार करावा, मैं दो इंफॉर्मेशन, एक इतों की फरमाइश है, एक अमरीका की फरमाइश है, वो पूरी कर ले। पहले इतों वाली बात, मुहम्मद ने खुम्मे गदीर ते की आख्या, जब दीन मुकम्मल अदा सारे शिया हो गए अली ने। Yeah.
خوش ہوتا ہے، میں بھی خوشی ہے، قصیدے بڑے بڑے لکھتے ہیں، دلوں میں سارا کام اگے ہی رہے، خوشی کون بچارا دے بھائی قصیدہ بھائی آقا حسین علیہ السلام دی آمد دے شکر دے سجدے کیتے گئے، شکر دے شکر مالک دے حسین بھیجے، شکر وہ سجدے گننے کہہ کہہ سجدہ کیتے، وہ میں تم سنا رہا ہوں تائے شبان ذہن چ رکھ، مدینہ ذہن چ رکھ، محلہ بنی ہاشم سیدہ دا گھر ذہن چ کر، سیدہ دی جھولی ذہن چ آوی، مولا علی دا گھر، پاک محمد دا گھر، مولا حسین علیہ السلام دی آمد ہو چکی ہے، اور کائنات دے وچ جو جو سجدے ہوئے وہ تو میں سنے گا، اے یہ زمین سجدے شیری جان بھی محبت ہے، یہ جان ہے بھائی انج پڑھنا ہے
جڑے مولا نے گھر اتنا سونا بنائے انہوں نے ایڈے رنگ لگے جو زمانہ پیا ہوا
اس واسطے میرے دن میری ماں
نو بچایا نے میرے میرا نے بڑی محبت نال میں سڑے بھائی شیری خان نے مالک زندگی اندر آت فرماوے شاکا جی
نظر ہے انہوں معصومہ دی بیوت نظر ہے دائی پاک اللہ نال جھڑا لائی کھڑی انہوں قاتل ساڑے امام دے اس پاس ہے سجے پاس ہے تیادہ ڈاس حسین کیویں مارا سیدہ اکبر دے بعد میرا جیون واسطے کوئی دل ہی نہیں جیویں دل لکھ بار اکبر دے بعد جی کے کرنے ہی کیا عباس دے بعد کیا کرنے جیویں دل لی ماں یادہ میں تیرے احساس نہیں کیتا سیدہ دے تو پوچھیا کیوں ہوئی ادھر میرے خاندانی اصول ہے سید ادھر ظالم اجل اجا کوئی اصول بچ گئے کہتے ہاں مری ہونے والے نال سچائی گلا کر دے جی چلے قسم بندے دو نہیں بندے ہوں میں تو دسا میں اتنے تیرے سینے تے بہ کے اتو دین تین ذبح کرا یہ اتنے کرم تے بہ کے سید ادھر گلے نہ
ਇੱਜ਼ਤ ਹੀ ਆ।